قرآن میں غوطہ زن اے مرد مسلمان، قرآن میں غوطہ زن اے مرد مسلمان، اللہ کرے تجھ کو جدت کردار۔ اما دعوت دیتا ہوں واضح خوشبیاں خطیب ذیشان حضرت مولانا علامہ خالد محمود بلال پوری صاحب حافظہ اللہ کو کہ وہ آئیں اور قرآن حکیم فرقان عزیز کی روشن کرنوں سے ہمارے قلوب پر چھائی تاریکی کو دور فرمائیں اور دادا جی رحمت اللہ علیہ کی زندگی پر کچھ ارشاد فرمائیں۔ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا على سید الرسل وخاتم الانبیاء اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وارزقني فهما رب يسر ولا تؤسر وتممه بالخير وبك نستعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ یہ آواز کھولو تسی ہن میری واری بند کر چھڑی جے۔ معزز علماء کرام، قابل قدر علماء، طلباء، حضرت مولانا محمد یونس ماجدی دامت برکاتہم العالیہ، تشریف فرمان مفصل مدلل بیان انشاءاللہ انہاں دا ہوئے گا۔ میں بالکل مختصر جے وقت واسطے حاضر ہویا۔ حضرت مولانا عبد الرحمن صاحب دے حکم تے اللہ دی بارگاہ دے اندر دعا التجائے کہ اللہ کریم محض اپنے فضل و احسان نال قرآن و سنت دی روشنی اندر حق سچ بیان کرن دی توفیق بخشے۔ نماز وچ آہستہ آمین کہنا سنت ہے، جلسے وچ اچھی آمین آکھو۔ اللہ کریم سانو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق بخشے۔ حضرت مولانا حنیف القادری رحمت اللہ علیہ اس جامعہ دے بانی سن اور انہوں نے ساری زندگی
اپنی اس گلشن دی آبیاری واسطے کھپا دیتی اور اللہ دے فضل و کرم نل اج علاقے دے اندر قرآن و سنت دی بہار نظر آ رہی اور انہاں دے فرزند ارجمند حضرت مولانا عبد الرحمن صاحب دامت فیوزہم کپوت نہیں بنے کپوت نہیں بنے سپوت بنے اور اللہ کریم انہاں نو سپوت ہی بنائی رکھے اپنے باپ دے اس مشن نو اگے ودان بریک نہ لگے اور اللہ کریم اہل محلہ نو انہاں دے نال ہر قسم دا تعاون کرن دی توفیق بخشے اے ادارہ تواڈے تعاون دے نال ہی چلنا ہے دامے درمے قول فعل سخن عمل تسی جس قسم دا بھی انہاں دے نال تعاون فرماؤ گے انشاءاللہ اے کل قیامت نو تواڈی انگلی پکڑ کے جنت وچ نال لے کے جان گے قرآن حکیم دی عظمت دے حوالے نال تھوڑا جہا بیان کرنا ہے دعا فرماؤ خصوصاً حضرت مولانا یونس ماجدی صاحب تھوڑی جی توجہ میرے والدین روحانی تاکہ اللہ کریم شرح صدر فرمائے اور اللہ کریم کچھ دین دی گل کرن دی توفیق بخشے حضرت کو پھوک مارے جے اللہ کرے تو آڈی پھوک سانوں بھی لگ جائے اللہ دا قرآن ساریاں کتاباں دی سردار اور جس نبی تے نازل ہویا جے او نبی سارے نبیاں دا سردار اور جیڑی امت واسطے قرآن آیا ہے او امت ساریاں امتاں دی سردار سرور کائنات دا فرمان میں پڑھے ہے امام الانبیاء حبیب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے دوستو بزرگو جامعہ انوریہ دے اندر آ کے قرآن و سنت دا آواز سننا لیو حضرت مولانا محمد اجمل صاحب قادری دی زیارت واسطے آ کے بیٹھنا لیو اپنا وقت قیمتی کڈ کے تے ماشاءاللہ مسجد دے اندر آ کے بیٹھنا لیو ذرا بلند آواز نال کہو صلی اللہ علیہ وسلم میرے دوستو بزرگو ایک دفعہ میرے نبی تے درود پڑھو گے تے 10 نیکیاں نقد 10 گناہ معاف 10 درجے بلند 10 دفعہ میرا رب تواڈے ول رحمت دی نگاہ نال ویکھے گا سرور کائنات دا فرمان ہے اللہ کریم نے فرشتیاں دی ایک جماعت ایسی پیدا کیتی ہے جدا ہی کام ہے بازاراں دے اندر پھر دے رہو ریگزاراں دے اندر پھر دے رہو ماشاءاللہ مجلساں دے اندر پھر دے رہو کھیتاں دے اندر پھر دے رہو جیڑا بھی بندہ میرے نبی تے درود پڑھ دائے او دے درود نو سبز رنگ دیاں تھیلیاں دے اندر بند کر کے مشک و زعفران دیاں موراں لا کے سونے دے ٹرے دے اندر رکھ کے اڈاری مارو گنبد خضرا تے یا رسول اللہ اے جامعہ انوریہ دے اندر آن والے تواڈے امتی اے انہاں دا نام ہے اے او دے والد دا نام ہے جناب واسطے عقیدتاً محبتاً
اللہ دے پیغمبر تواڈے تے درود پڑھے آئے تے میں حاضر ہویا قسم او رب دی اللہ دے پیغمبر تے درود پڑھنا لیو اللہ دے پیغمبر فرماتے نے میرے تے درود پڑھو گے رزق دیاں کمیاں ختم ہو جان گیاں جے بے اولاد تے اللہ اولاد دے گا جے بے روزگار تے اللہ رزق حلال عطا فرمائے گا اور جے پریشان اللہ تیریاں پریشانیاں دور فرمائے گا قسم او رب دی علماء دا مجمع مشکات دی روایت ہے سرور کائنات منبر تے بیٹھے صحابہ دا مجمع مسجد نبوی ہے سرور کائنات فرما دینے میرے امتیوں ایک گل تے دسو سارے صحابہ ہما تنگوش ہو گئے نے سارے صحابہ میرے نبی والقلب و جگر کر کے تے حاضر ہو گئے نے اللہ دے نبی نے پوچھیا او گل سنو قیامت نو محمد دے نال جنت وچ کنے جانا ہے قسم او رب دی سارے صحابہ نے اپنے ہاتھ بلند کیتے یا رسول اللہ اساں ساریاں دا دل کر دے جناب دے نال ہاتھ وچ ہاتھ پا کے تے جنت وچ جائیے قسم او رب دی اللہ دے پیغمبر فرما دینے میرے امتیوں پھر نسخہ توانو میں دس دینا گر توانو میں دس دینا یا رسول اللہ کیڑا گر کملی والے نے فرمایا کسرت نال میرے تے درود پڑھنا تہاڈا کم میں قیامت نو محمد اپنے ہاتھ وچ ہاتھ پا کے توانو جنت وچ نال لے کے جائے گا اللہ دے نبی دا نام آوے تے کی کہنا ہے پھر آکھو اور تاج تے سانو لوکی درود دا منکر آندن ساڑیاں زبانہ جو سوک گئیاں ساڑی زبان تے غیبت آئے گی چغلی آئے گی گالی آئے گی گانے آنگے نہیں آئے گا تے رب دا ذکر نہیں آئے گا رب دے رسول تے درود نہیں آئے گا امام الانبیاء حبیب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے خیرکم من تعلم القرآن وعلمہو اے میرے امتیوں تواڈے وچوں سب تو بہترین او بندہ ہے یا رسول اللہ جڑا مالدار فرمایا نہیں سونیا جڑا جڑا بزنس مین ہے فرمایا نہیں یا رسول اللہ جدے کارخانے زیادہ او سب تو بہتر فرمایا نہیں سونیا جدے تھلے گڈی ہووے کار ہووے پجارو ہووے او سب تو بہتر فرمایا نہیں یا رسول اللہ پھر دسو اللہ دے پیغمبر فرما دینے خیرکم من تعلم القرآن وعلما تواڈے وچوں بہترین او بندہ جڑا قرآن پڑھ دے یا قرآن پڑھان قرآن سکھ دے یا قرآن سکھان دے اور بڑا مرتبہ جے قرآن پڑھنا لیاں دا بڑیاں شانہ جے قرآن دی تلاوت کرنا لیاں دیاں بڑا مرتبہ جے قرآن نو سینے دے نال لانا لیاں دا آؤ پھر تھوڑا جا توانو اگے لے چلا اے بابا جی جا رہے نے ماشاءاللہ انہاں دا نام جے منشی رحمت اللہ منشی رحمت دا نام جے اور ایک سکول دے اندر پڑھاندہ جے صبح صبح ناشتہ کر کے منشی رحمت نے اپنا بیگ بھریا اپنا رومال موڈے تے رکھیا اے منشی جی کدھر جا رہے ہو اخے میں سکولے جا رہا بچیاں نو پڑھان جا رہا تے منشی اوری ماشاءاللہ
ٹورے ہی جا رہے نے اگے ایک چھوٹا جہا پنڈ آیا تے ویکھیا قبرستان دے اندر لوگ بڑے جمع نے منشی علی بجائے سکولے جان دے ادھر قبرستان وال مڑ گئے جا کے تے پوچھیا او میاں کی گل ہے اخے منشی جی اے فلانا بندہ مر گیا ہے جنازہ او دا کیڑے ویلے اخے جنازہ بس آ رہا جے لے کے جنازہ آ رہے نے اور قسم رب دی جنازہ پڑھنا بھی بڑا ثواب ہے اور جنازے دے نال ٹرنا اے بھی بڑا ثواب ہے منشی علی اوتھے ہی ٹھہر گئے سکولوں لیٹ ہو جاواں تے ہو جاواں اے ثواب تو محروم نہ رہ جاواں بندہ مر گیا ثواب لے لواں جنازہ آیا ماشاءاللہ جنازہ پڑھیا مولانا صاحب نے توجہ ایمانداری نال تہاڈا ایمان تازہ ہو جائے گا اللہ قرآن پڑھن دی توفیق دے گا اللہ قرآن دی تلاوت دیاں توفیقاں بخشن گے ذرا توجہ کر منشی علی کہن لگے ٹھیک ہے ذرا ٹھہر گئے جنازہ آیا مولانا صاحب نے جنازہ ماشاءاللہ صفا سدیاں کر لیا مولانا آگے کھڑے ہو گئے نے 4 تکبیر نماز جنازہ فرض کفایا ثنا واسطے اللہ تعالیٰ دے درود واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دعا واسطے حاضر میت دے پیچھے اس امام دے منہ قبل شریف دے اللہ اکبر ماشاءاللہ بابا جی بھی نال ہی کھڑے نے منشی ہوری مولانا نماز پڑھا کے لوگاں نے چک لیا جنازہ تے قبر دے جا سرہانے رکھیا ہن بندے کہن لگے چلو میت نو قبر دے اندر رکھ توجہ کرو توجہ قبر دے اندر میت نو رکھنا اور رکھن لگے ایک بندے دی آواز آئی وہ کوئی نیک بندہ آؤ تھلے ذرا میت نو لہ دے اندر رکھنا جے کوئی نیک بندہ آوے کوئی نمازی آوے کوئی پرہیزگار آوے کوئی متقی بندہ ایک بندے دی آواز آئی اے ویکھو نا بابا منشی رحمت موجود ہے کدیے دی تہجد قضا نہیں جے ہوئی 5 نمازاں جماعت نال پڑھ دا جے سنتاں بھی ادا کر دا جے ماشاءاللہ یہ نو آواز دیو اے منشی جی ذرا آیا جے تھلے ایس میت نو ذرا لہ دے اندر رکھنا جے منشی اوری آگا ماشاءاللہ نورانی چہرہ سفید داڑی رب دیاں رحمتاں پیاں وس دیاں نے اور جدو بندہ تہجد پڑھ دے اللہ نال کلام کر دے اللہ او دے تے راضی ہو جاندے نے ہن منشی علی تھلے آئے آکے تے میت نو پکڑیا ایک پاسے ہو لہد وچ رکھ دے پینے لہد وچ رکھ دے پینے خیال نہیں نے کیتا جے بچوں کارڈ منشی اور آندہ لہد وچ ڈگ پہ ہے بندیاں نے پھٹے جوڑے اٹاں جوڑیاں ماشاءاللہ مٹی پھان لگ گئے مٹی پاندے جا رہے نے مٹی پہ گئی ہے قبر نمودار ہو گئی ہے ایک پاسے ماشاءاللہ الف لام میم والا رکوع پڑھیا گیا دوجے پاسے آمن الرسول والا رکوع پڑھیا گیا مولانا صاحب نے دعا کرائی سارے آنے دعا منگی موہتے ہاتھ پیرے سارے چلے گئے نے تے ماشاءاللہ منشی ہوری اے بھی ٹور دے اپنے سکول پہنچے جدو گئے نہ حاضری والے دفتر ویچ کارڈ ویکھیا جیب کارڈ کوئی نہیں اپنا کارڈ کوئی نہیں منشی ہوری پریشان ہو گئے سارا دن گزاریا ہن کی کرا مرا مسئلہ ذہن میں آیا او کارڈ دے کتلے او لہد وچ نہ ڈگ پیا ہووے اوتھے نہ رہ گیا ہووے تے ماشاءاللہ منشی ہورا نے سارا دن بڑی پریشانی نال گزاریا سکولوں ماشاءاللہ فارغ ہوئے تے آکے تے سر پھاڑ کے بہ گئے ہون کی کراں کوئی سمجھ آ رہی میری گل
وہ سر نہ مارو تڑی دا سر ہلاندے او چھٹاکی دی زبان نہیں ہلاندے واہ سبحان اللہ چنگے بندے ہو تسی منشی اوراں نے ویکھیا کارڈ بن مر گواچ گیا ذہن میں آیا ہووے نہ ہووے اوتھے ڈگ پیا جدوں کفن دے بند کھولن لگیا ماشاءاللہ منشی اوری ڈگ دے ٹائیں دے واپسوں سے پنڈ وچ آئے پوچھ دے پچھان دے اس بابے مرن والے دے گھر پہنچے دروازہ کھٹکھٹایا نوجوان منڈا باہر نکلیا منشی جی تسی یار مسئلہ بڑا خراب ہو گیا بڑی پریشانی کی ہویا اے مسئلہ منشی جی رولا نہ پاؤ اندر آؤ بیٹھو بیٹھک وچ تہانوں روٹی کھلانے پانی پلانے تہاڈی خدمت کرنے رات پہن دا انتظار کرو جے دنے اسی قبرستان وال گئے تے لوگاں نے کہنا پتہ نہیں کی گل ہے کوئی کفن چور تے نہیں آگئے رات دا انتظار کرو وہ جامعہ انوریہ دی اندر آکے بیٹھنا لیو اللہ دے قرآن دی محبت وچ آکے بیٹھنا لیو توجہ میرے وال رات دا انتظار ہو رہا ہے رات پہ گئی مغرب دی اذان ہوئی نماز پڑھی منشی اوراں نے پھر ماشاءاللہ عشاء دی اذان ہوئی منشی اوراں نے نماز پڑھی اس بابے دے دو چار منڈے موڈے تے کئیاں رکھ لئیاں لال ٹین ہاتھ وچ پھڑ لئی منشی اوری اگے ماشاءاللہ منڈے مگر نے منشی اوراں دا کارڈ کھواچ گیا قبر وچوں لبن چلے نے اور جا قبرستان وچ داخل ہوئے لال ٹین ایک پاسے رکھی اور منڈیاں نے منشی اوراں دے آکھیاں سارا مٹی باہر کڈی ساری مٹی باہر کڈی تے جدوں پھٹے باہر ایک پھٹا کڈیا پیراں والوں ایک پھٹا چکیا تے ویکھیا ساری لہد بابے دی گلاب دے پھلاں نال بھری ہوئی ہے ساری لہد گلاب دے پھلاں نال بھری ہوئی ہے اور سوال ہوندا ہے چنبیلی دے پھل بھی تے آ سکدے سن سبحان اللہ کہہ ذرا بابے دی قبر وچ چنبیلی دے پھل بھی تے آ سکدے سن بابے دی قبر وچ ماشاءاللہ نیلو فر دے پھل بھی تے آ سکدے سن یہ گلاب دے پھل کیوں آئے مولانا بیٹھے نے میری تائید کرنگے مولانا محمد قاسم نانوتوی بانی دارالعلوم دیوبند اور مولوی جی میرا ٹائم کی نہ گوئے اور ٹور گئے ہو لو مینو جو کہ آپ ٹور گئے جی بانی دارالعلوم دیوبند مولانا محمد قاسم نانوتوی میں نوے فخر حاصل ہے تحدیث نعمت دے طور دے کہنا میں ماشاءاللہ مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ دی قبر تے حاضر ہویا عصر دا ٹائم ہے میرا رہبر اکرم دا نام تے میں کیا چلو سارا دارالعلوم دیوبند ویکھیا او انار دا بوٹا ویکھیا سبحان اللہ سب کچھ ویکھیا
وہ مسجد بھی ویکھی جدی سنگے بنیاد میرے محبوب نے رکھی اس مسجد دیاں زیارتاں بھی کیتیاں اس مسجد دی سنگے بنیاد مولانا عبید اللہ انور نے رکھی ہوئے گی ماشاءاللہ اس مسجد دی سنگے بنیاد میاں اجمل قادری صاحب نے رکھی ہوئے گی پر جیڑی مسجد دیوبند وچ میں ویکھ کے آیا او دی سنگے بنیاد کملی والے نے رکھی اس مسجد دی بھی زیارت کی تھی میں کیا چل چل مینوں ذرا اس قبرستان لے چل جتھے میرے بزرگ ستے پینے اکرم اگے اگے تے میں او دے مگر عصر دی نماز پڑھ لئیے سامنے لکھ لے مقبرہ قاسمیہ لکھیا ہویا گیٹ لگیا ہویا اندر چلے گئے تے ماشاءاللہ سب تو پہلی قبر دی تختی میں پڑھی قاسم العلوم والخیرات حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ اونا دی قبر دی زیارت کی تھی سبحان اللہ تھوڑا جیا ماشاءاللہ اگے ودیا اگے تختی لگیے شیخ الہند حضرت مولانا محمود الحسن دیوبندی رحمت اللہ علیہ اور تھوڑا جیا اگے ودیا ماشاءاللہ اسے بورڈ لگیا ہویا ہے شیخ العرب والعجم سید حسین احمد مدنی رحمت اللہ علیہ مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ جدو دیوبند گئے سن اس روایت دے راوی آج بھی زندہ نے گجرا والے دے اندر مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ نے حضرت مدنی دی قبر تے کھڑے ہو کے آکھیا سارے گواہ ہو جاؤ جیڑا کی دا صاحب قبر دا اوئی غلام اللہ دا تے ماشاءاللہ حضرت مدنی دی قبر تے بھی حاضری دیتی اور تھوڑا جے آگے ودیا ماشاءاللہ قاری محمد طیب رحمت اللہ علیہ اونا دی قبر تے حاضر ہویا اور آگے ودیا تے حضرت مولانا اصغر حسین محدث دی پرچی تختی لگی ہوئی پھر ماشاءاللہ اور میں پوچھیا اکرم نو گل سن اے تے بزرگاں دیاں قبران دی زیارت میں کر لئیے پر اس بندے دی قبر نظر نہیں جے آئی جنوں دنیا انور شاہ کہندی ہے پھر کشمیری کہندی ہے محدث عرب و عجم کہندی ہے او دی قبر دی زیارت انہیں میرا بازو پکڑیا ماشاءاللہ مغروں دی ہندہ ہویا اندرا پارک دی اندر لے آیا مولانا انور شاہ کشمیری دی قبر ہے ماشاءاللہ تے بھی حاضری ہوئی پھر میں چلدا تھانہ بھون بھی پہنچیا چل دیا حضرت حافظ زامن شہید رحمت اللہ علیہ اونا دی قبر تے بھی حاضر ہویا حضرت تھانوی دی قبر تے ماشاءاللہ رج کے زیارتہ کیتیاں اے میں دس رہا علماء دیوبند نے میرے بزرگ نے تے ماشاءاللہ محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ فرمان دین جڑا غلاب دا پھول ہے گلے تھے آئی تے پتہ نہیں کدھر گیا میں نے جے پھولیا تسی شاید پھول گئے ہو وہ مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ فرمان دین جڑا غلاب دا پھول ہے اے میرے محبوب دے پسینے تو بنے ہیں تو آڑی سبحان اللہ نہیں نکلی حضرت نانوتوی رحمت اللہ علیہ فرمان دین اے جڑا غلاب دا پھول ہے میرے محبوب دے پسینے تو بنے ہیں اللہ فرما دینے او بابیا تیری قبر دے اندر میں چمبیلی دا پھول نہیں ٹوریا نیلو فردہ کا پھول نہیں ٹوریا تیری قبر وچ میں اپنے محبوب دے پیدا ہوئے پسینے تو گلاب دا پھول ٹوریا منشی اورا نے ہاتھ ماریا اپنا کارڈ پھڑیا
रुका फड़िया कागज फड़िया जेब विच पाया फट्टा रखिया उते मिट्टी पाई ते माशाअल्लाह सारे जाके आराम नाल सौ गए। सुबह उठे ना मुंशी होरी नमाज पढ़ के ते माशाअल्लाह अल्लाह दे कुरान दी तिलावत करके आ गए ने। फिर अखे मैं नाश्ता करके जाना नाश्ता करके जाना। पर उन्हें सारिया बाबे दियां नूहां नूं कट्ठियां कर लिया। मरन वाले बाबे दियां नूहां नूं कट्ठियां कर लिया धियां नूं कट्ठियां कर लिया पोतियां दोतियां सारियां नूं इकट्ठियां करके सामने बिठा लिया। ए तियो ए बचियो उस मरन वाले बाबे दियो नूओ धीओ नवासियो ते पोतियो एक गल ते दसो। हाँ बाबा जी पुछो असी राती ए मंजर वेखिया जे तुहाडे अब्बे दी कबर असा गुलाब दे फुल्लां नाल भरी होई वेखी है। गुलाब दे फुल असा बाबे दी कबर दे अंदर वेखे ने। सुभान अल्लाह। और रब साडियां कबरां दे अंदर भी गुलाब दे फुल टोरे साडियां कबरां दे अंदर भी गुलाब दियां खुशबुआं टोरे। आमीन ना आखिया जे किले मन लै अल्लाह। और बड़े बखील हो आमीन नहीं कहंदे। अल्लाह करीम सब दियां कबरां नूं गुलाब दे फुल्लां नाल भरपूर करे। ते माशाअल्लाह दसो ते सही ए बेटियो ए नूओ तुहाडा बाबा की करदा सी? कोई नमाज बहुती पढ़दा होवे कोई कुरान दी तिलावत ज्यादा करदा होवे कोई इशराक पढ़दा होवे तहज्जुद पढ़दा होवे अव्वाबीन पढ़दा होवे माशाअल्लाह चाश्त पढ़दा होवे और जुहा ते जवाल दे नफल पढ़दा होवे कोई कुरान दियां ज्यादा ही तिलावतां करदा होवे कोई जिक्र अज़कार तस्बीह दे मन के ज्यादा सुटदा होवे कोई ज़कातां ज्यादा देंदा होवे कोई हज बाबे ने ज्यादा ही कीते होण माशाअल्लाह बाबे ने कोई ज्यादा ही खैरात कीती होवे दसो ते सही। और तवज्जो तवज्जो बस आखिरी जुमले जे हजरत मेरे दोस्तों तवज्जो जरा करना। बाबा मुंशी पुछदा जा रहा है बीबियां सुनदियां जा रही ने। जदों बाबे ने अपनी आवाज खत्म की अपनी तकरीर खत्म की कह लगिया बाबा जी हुण चुप करो असी तुहानू दसनिया वा साडा बाबा की करदा सी। रब ने कबर गुलाब दे फुल्लां नाल भर दित्ती। हाँ हाँ दसो धीओ कहन लगियां साडे बाबे नू नमाज दे लफज भी नहीं सजे आउंदे साडे बाबे नू अल्लाह दा कुरान भी नहीं सी आउंदा पर इहदे बावजूद साडा बाबा 5 वेले नमाज पढ़दा सी। सुबह आके जदों नमाज पढ़ के ते बह जांदा 4 पाई असी ओनू बिछा देंदियां सा। फिर माशाअल्लाह कहंदा पियो जाके अल्लाह दा कुरान ले आओ। असी कुरान ले आके सरहाना रख के तकिया रख के उत्ते कुरान खोल देंदियां सा। ते माशा तवज्जो तवज्जो माशाअल्लाह साडा बाबा अल्लाह दा कुरान इस तरह पढ़दा जा रहा है ओदे मुंह नहीं साजे हिलदे बस ओदी उंगली फिरदी जा रही है उंगली फिरदी जा रही है। एक सफा भी बाबे ने उंगलां फेरियां दूजा सफा भी बाबे ने उंगलां फेरियां ते माशाअल्लाह फिर कुरान बंद करके आसमाना वाल मुँह करके साडा बाबा कहंदा या अल्लाह मैनू नहीं जे पता ए तू की फरमाया मैनू नहीं जे पता ए लफज की ने मैनू नहीं जे पता एदा तर्जमा की है मैनू नहीं जे पता एदा मफहूम की है मैनू नहीं जे पता एदा मतलब की है। पर मौला मैं इस गल दी गवाही देना जेड़े
تیرے حرفاں تے میں انگل پھیریے اے مینوں نہیں جے آوندے میں پڑھ نہیں دے سکدا پر میرا ایمان ہے میرا یقین ہے میرے مولا تو جو آکھیا سچ آکھیا تو جو آکھیا تسی نہ سبحان اللہ کہا جے تو جو آکھیا حق آکھیا سچ آکھیا اللہ فرما دے نے تو قرآن پڑھیا نہیں پر تو میرے قرآن تے انگل پھیر کے اے دی سچائی دا وعدہ کیتا ہے تے میں وعدہ کرنا تو قرآن نو سچیاں منیا تے میں تیری قبر نو گلاب دے پھلاں نال پرانگا